الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر غم مغرقون خذ بیدینا سہل لنا اشقالنا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سارے احباب مل کے حضور دی بارگاہ درود و سلام پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ
وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين۔ اے کربلا کی خاک تو اس احسان کو نہ بھول، اے کربلا کی خاک تو اس احسان کو نہ بھول، تڑپی ہے تجھ پہ لاش جگر گوشائے بطول، تڑپی ہے تجھ پہ لاش جگر گوشائے بطول۔ مل کے کہہ لو اے کربلا کی خاک تو اس احسان کو نہ بھول، تڑپی ہے تجھ پہ لاش جگر گوشائے بطول، مظلوم کے لہو سے تیری پیاس بجھ گئی، مظلوم کے لہو سے تیری پیاس بجھ گئی، سیراب کر گیا تجھے خون رگے رسول، سیراب کر گیا تجھے خون رگے رسول، سیراب کر گیا تجھے خون رگے رسول، کٹ کے سر کٹ کے چڑھی جائے نیزے کی نوک پر، چڑھ جائے سر تیرا کٹ کے نیزے کی نوک پر، پھر بھی یزیدیوں کی اطاعت نہ کر قبول، پھر بھی یزیدیوں کی اطاعت نہ کر قبول، اے کربلا کی خاک تو اس احسان کو نہ بھول، تڑپی ہے تجھی پہ لاش جگر گوشائے بطول۔
اللہ جل جلالہ وعم نوالہ وعظم شانہ واتم برہانہ کی حمد و ثنا حضور سرور کائنات فخر موجودات زینت بزم کائنات دستگیر جہاں غم و سارے زماں سیدی سروراں حامی بے کساں قائد المرسلین خاتم النبیین احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے دربار گہربار میں ہدیہ درود و سلام اور ہدیہ عقیدت کے پھول نچھاور کرنے کے بعد میرے نہایت ہی واجب الاحترام قابل صد احترام عزیز بزرگوں دوستوں مسلمان بھائیوں، میرے مسلک کے عظیم ستاروں، حضور کے عاشقوں، حضور کے پروانوں، حضور کی محبت کا دم بھرنے والوں، حضور علیہ الصلوۃ والسلام کی آل کی محبت میں مسجد انوار مدینہ میں آنے والوں، حضور کے غلاموں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو عزیزان گرامی، آج جس عنوان پر لب کشائی کرنے والا ہوں وہ ہے میدان کربلا سے واپسی۔ تو عزیزان گرامی، بڑی انہماک کے ساتھ غور و فکر کے ساتھ یہ درد بڑی داستان، اس کو صرف بیان کی حد تک نہیں کرنا، جب اس کو انسان تنہائی میں سوچتا ہے پھر اس کو پتہ چلتا ہے واہ حسین تیری عظمت کو سلام، حسین تیری جرت کو سلام، نبی کی بیٹیاں تمہارے حوصلے کو سلام، واہ سیدہ سکینہ تیرے صبر کو سلام، جنہوں نے سب کچھ لٹا کے اپنے نانے کے دین پہ قربان کر کے بتا دیا ہم نے علی اکبر کو بھی دے دیا، علی اصغر کو بھی دے دیا، عباس کو بھی دے دیا ہے، سب کچھ لٹا کے نانے کے دین کا سودا ہم نے نہیں کیا۔ یہ درد بڑی داستان، اس کو بڑی توجہ کے ساتھ آج جو لوگ یزید کو امیر المومنین کہتے ہیں، نعوذ باللہ، یزید کو بری الذمہ کہنے والوں، مجھے بتاؤ یہ کردار کس کا تھا؟ یہ نبی کے خاندان کو اجاڑنے والا کون تھا؟ یہ یزید تھا، اس نے ساری کاروائی کی۔ تو بڑی توجہ کے ساتھ سینے پہ ہاتھ رکھ کے اس گفتگو کو سماعت فرماؤنا، پھر انہماک کے ساتھ سوچنا، آج ممبروں پر بھی، آج مسجدوں کے میناروں پر اللہ اکبر کی صدائیں آ رہی ہیں، یہ حسین کا صدقہ آ رہی ہے۔ آج مسجدوں کے میناروں پہ قرآن پاک کی تلاوت کی آواز آتی ہے، اور آج انسان عزت کی زندگی بسر کر رہا ہے، یہ حسین کا صدقہ ہے، یہ حسین کا صدقہ ہے۔ آج میں ان کو جھنجھوڑنا چاہتا ہوں جو امیر الیزید کو بری الذمہ کہتے ہیں کہ یزید کا قصور نہیں تھا، آگے ابن زیاد نے یہ ساری کاروائی کی۔ میں ان خارجی ملاؤں سے پوچھتا ہوں، مجھے بتاؤ جب امام مسلم کوفہ کی طرف گئے تو نعمان بن بشیر جو گورنر تھا اس کو معزول کیوں کیا گیا؟
اس لیے معزول کیا گیا، وہ محب اہل بیت تھا۔ اس نے کہا میں گورنی جوتے کی نوک پر سمجھتا ہوں، میرے کانوں میں مصطفیٰ کی حدیث گونج رہی ہے کہ میری آل کے ساتھ پیار کرنا، یہ سرداری میں جوتے کی نوک پر قربان کرتا ہوں، آل رسول کے ساتھ بغاوت نہیں کر سکتا۔ ان ملاؤں سے پوچھو نعمان بن بشیر کو معزول کیوں کیا گیا؟ یہ یزید کی ہدایت کے ساتھ، ابن زیاد کی ہدایت پر نعمان بن بشیر کو معزول کر کے عبید اللہ ابن زیاد کو لایا گیا، جو بڑا مکار، عیار، فحاش، بدماش قسم کا آدمی تھا۔ یہ ساری کاروائی ابن زیاد نے یزید کے حکم پر کی ہے۔ آج پھر کہتے ہو کہ یزید بری و ذمہ ہے، تو کچھ لوگ کہتے ہیں امام مالک نے تو اس پہ سکوت اختیار کیا ہے۔ تو مجھے بتاؤ امام مالک نے دو جگہ پہ سکوت اختیار کیا، ایک جو ماں کے ساتھ زنا کرتا ہے اس پر سکوت اختیار کیا، کیوں کہ جو ماں کے ساتھ ایسا فعل کرے اس پر حد لگ ہی نہیں سکتی، اس پر حد کتنی ہے، اس کو مارنے کا حکم ہے، اس پر حد، اس پہ اس لیے خاموشی اختیار کی کہ اس پر میں حد کیا لوں۔ جہاں حدوں کو بھی کراس کیا جاتا ہے وہاں امام نے سکوت کیا۔ جس پر یزید نے آقا حسین کو شہید کروایا اس پر بھی سکوت اختیار کیا، فرمایا میں جو سزا دوں گا یہ کم ہوگی، اس لیے میں سکوت اختیار کر رہا ہوں۔ اس کا ذمہ اللہ کی عدالت میں ہے فیصلہ، اس کو ایسی عبرتناک رب سزا دے گا۔ جہاں حدوں کی سزا ختم ہوگی وہاں اہل بیت کے گستاخوں کی سزا شروع ہو جائے گی۔ تو فرمایا یہ جو لوگ ہیں، پھر اس نے آخری وقت میں جب امام زین اللہ عابدین نے یزید کے دربار میں جرأتانہ انداز میں، بہادرانہ انداز میں جب واز فرمایا تو اس وقت کیا تھا؟ یزید نے کہا مجھ سے قصور ہو گیا، صرف اپنی حکومت بچانے کے لیے ایک اس کی سیاست تھی، لیکن ساری کاروائی اس خبیث یزید نے کی ہے، عبید اللہ ابن زیاد نے کی ہے۔ تو اس کے بارے میں رب کا قرآن کیا فرماتا ہے؟ ہم تو قرآن حدیث کو فالو کرتے ہیں، اس طریق کو مانو جو قرآن و حدیث کے مخالف نہ ہو۔ تو فرما ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ، بے شک بے شک سمجھ آ رہی ہے نا بھائی سب نو؟ جتھے آواز ہی سمجھ نہ آئے اوتے تساں کہنا کہ آواز گھٹو کر لے، ٹھیک ہے؟ مقصد ہوتا ہے سمجھان دا، ٹھیک ہے؟ اگر گل دی ایک بندے نہیں کسی کے دل میں اتر جائے میری بات، ایک دے دل وچ بھی اتر گئی تے بیڑا پار ہو جانا ہے۔ تے فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ، بے شک وہ لوگ جو اذیت دیتے ہیں اللہ اور اس کے رسول کو، اللہ اور اس کے ساتھ بولتے جائیے، اللہ اور اس کے رسول کو، فرمایا لعنہم اللہ فی الدنیا والآخرہ، اللہ کی اس پر لعنت ہے، دنیا کی بھی اس پر لعنت ہے۔ وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا، اللہ ان کو بہت بڑا عذاب دے گا۔ آج مجھے بتاؤ اللہ کو اذیت کیسے دی جاتی ہے، رسول کو اذیت کیسے دی جاتی ہے؟ انسان جو ہے اس بات پہ قادر ہے میں دوسرے کو تکلیف دے سکتا ہوں، لیکن مجھے بتاؤ رب کو کون تکلیف دے سکتا ہے؟ رب کو کون تکلیف دے سکتا ہے؟ یہ بات سمجھانے کے لیے کر رہا ہوں بڑی توجہ کے ساتھ۔ اللہ اور اس کے رسول کو جو اذیت دیتا ہے اس پر اللہ کی بھی لعنت ہے، فرشتوں کی بھی لعنت ہے، تمام زمین والوں کی بھی لعنت ہے، سب کی اس پر لعنت ہے۔ اب مجھے بتاؤ نبی پاک نے فرمایا جس نے حسین کو اذیت دی اس نے نبی پاک کو اذیت دی، جس نے نبی پاک کو اذیت نہیں اس نے خدا کو اذیت دی ہے۔
پتا چلا جس نے امام حسین کو تکلیف دی، شہید کروایا، اس نے رسول علیہ الصلوۃ والسلام کو تکلیف دی۔ جب رسول ناراض ہوتا ہے میرا رب فرماتا ہے مصطفیٰ بتا تیری ناراضگی رب کو برداشت نہیں، جو چاہے میں کر دیتا ہوں۔ رسول تو راضی تیرا خدا بھی راضی ہے، تو راضی تیرا خدا بھی راضی ہے۔ مجھے بتاؤ اس یزید نے آقا حسین کو طرح طرح کی تکلیفیں دی، صرف حکومت کے لالچ میں آ کر اہل بیت کے ساتھ اس نے یہ سلوک کیا۔ یہ یزیدی ٹولہ یہ حکومت کے اقتدار کی ہوس میں آ کر اہل بیت کے ساتھ ناانصافی کرنے والا یزید، اس نے حسین کو اذیت دی، نبی کے اہل بیت کو اذیت دی ہے۔ جو نبی کی بیٹیوں دھیوں کو ذلیل کرتا ہے اس پر اللہ کی بھی لعنت ہے، نبی کی بھی لعنت ہے، فرشتوں کی بھی لعنت ہے۔ آپ مجھے بتاؤ قرآن کی روح میں یزید لعنت کا مستحق ہے یا کہ نہیں ہے؟ جہاں پہ لفظ آتا ہے یزید، جہاں پہ لفظ یزید آتا ہے وہ لعنت کا مستحق ہے، یہاں پہ حسین آتا ہے تو زندہ باد کا مستحق ہوتا۔ تو اس لیے فرمایا یہ جو یزید تھا اس نے کردار ادا کیا۔ اب مجھے بتاؤ اس پر اللہ کی بھی لعنت ہے، رسول کی بھی لعنت ہے، فرشتوں کی بھی لعنت ہے۔ جو یزید کو امیر المومنین کہے، جو یزید کو بری الذمہ کہے، اس پر بھی اللہ کی لعنت ہے، فرشتوں کی بھی لعنت ہے۔ آج ملاؤں مجھے بتاؤ یزید کو بری الذمہ کہنے والوں، اللہ کی بھی تم پر لعنت ہے، فرشتوں کی بھی لعنت ہے، تو پھر ممبروں پر چلا کر کیا بولتے ہو؟ ہوش کے لاخلو مر جانا، ہزارہ من مٹی پہ جانی ہے، کسے خارجی میانے ملا نال نہیں جے جانا، جے نبی دی یار نال پیار کیتا قبر ساریاں چھڈ جانا ہے، آل نال پیار کر مدینے والا قبر چ مول پا دے ویدا۔ ہائے ہائے، اس واسطے اہل بیت نال جڑا بغض رکھدا ہے کدی ایمان دی موت مر ہی نہیں سکدا، کدی عزت دی موت نہیں گیا۔ تے جنہ نے اہل بیت دے نال ظلم کیتا انہاں دے حشر پڑھ کے ویکھو، کسے نو جلا دیتا گیا، ایسیاں موتاں آئیاں نے، لوگاں نے عبرت پکڑی ہے۔ جڑا آل رسول دا گستاخ سی مختار سقفی نے چن کے مارے، آخر تے اس نبوت دا دعویٰ کیتا تے مرتد ہو گیا۔ ایسے واسطے اب مختار سقفی نے ایک ایک نو چن کے جس نے آقا حسین نال ظلم و ستم دا بازار گرم کیتا سی، مختار سقفی نے چن کے بدلے لے ایسی عبرتناک سزا دیتی تے لوگ اہل بیت دی گستاخی دا نام لینا بھی بھول گئے سن۔ تو عزیزان گرامی جس دن آقا حسین 10ویں محرم نو شہید ہو گئے، آقا حسین شہید ہو گئے، اے دے امام عالی مقام دی نے جام شہادت نوش کیا، تو خدا دی قسم تاریخ اٹھا کر دیکھو تو جس پتھر کو اٹھایا جاتا تھا نیچے سے خون نظر آتا تھا، جس پتھر نو اٹھان دے سن تھلے خون نظر آندا سی۔ جس ٹائم حسین شہید ہو گئے اے دے یزیدیاں نے فتح دے نگارے بجا دیتے کہ اسی جت گئے، حسین نبی دا گھرانہ ہر گیا، حسین ہر گیا۔ اے دے جس ٹائم اے آوازیں بلند ہو رہے نے، اے دے یزیدیاں نے خیمیاں وال رخ کیتا، امام زین اللہ بیدین نے فرمایا دنیا دے کتیوں پیچھے ہٹ جاؤ، دنیا دے ذلیلو پیچھے ہٹ جاؤ گے، نبی دیاں دھیاں آرام پیاں کر دیاں نے، نبی دیاں دھیاں آرام کر دیاں نے۔ پھر خیمیاں نو جلایا گیا۔ میرا دوست اج اسی گھروں نکلیے تے اسی لوگاں نو آنے ساڈے گھر دی حفاظت رکھی، واہ زینم تیرے صبر تو قربان جاواں، جس زین اللہ بیدین نو نال لے کے چلے نے کنہ نو آکھیا ساڈے گھر دی حفاظت کری۔ اے دے امام پاک
जामे शहादत नोश कीता ते जिस जगह तो जिहड़ी सूरज दी चन्न शाम नूं गरूब हुंदा है ना, आका हुसैन तो पहले शहादत तो पहले सुर्खी नहीं सी। ये आका हुसैन जिस दिन शहीद है उज तो लग के अज तक सूरज सुर्खियां देंदा पिया है। ये पहले सुर्खी नहीं सी। ते इस वास्ते आका हुसैन शहीद हो गए। हर तरफ कायनात दा जर्रा जर्रा रो रहा है। आसमान दे फरिश्तियां दियां भी आही निकल गईयां, जर्रा जर्रा रो रहा है। फिर आका हुसैन इहदे 11वीं ते 12वीं मुहर्रम आई, इहदे यजीदियां ने अपने लाशां नूं इकट्ठियां करके वो भी कलमा पढ़ते सन, कलमा पढ़ के आका हुसैन नूं शहीद करवाया। फिर इस वास्ते जिस वक़्त उन्हें अपने सारे लाशे इकट्ठे करके नमाज़े जनाजा पढ़ के दफन कर रहे ने, अहले बैत दे लाशे बेगोरो कफन पै हुए ने, लाशियां नूं कोई उठाण वाला नहीं। ते जिस टाइम सर नेज़ियां दी नोक ते उठा लै, इमाम ज़ैनुल आबिदीन नूं बेड़ियां पा दित्तियां, गिरफ्तार कर लिया। आओ अजीज़ान ने गिरामी जरा सीने ते हथ रख के करबला दी दास्तान सुनी। एदे इमाम ज़ैनुल आबिदीन नूं बेड़ियां पै गईयां, गिरफ्तार हो गए ने। एदे इमाम जिस टाइम सवारी ते सवार होने लगे, एदे सैयदा ज़ैनब ने फरमाया, ज़ैनुल आबिदीन ए ना बेईमाना नूं आखिया जे सानू लैके जाना उस जगह तो लैके चलन जिथे साडे शहीदां दे लाशे पै होए ने, सानू नारावां तो लैके चलन जिथे साडियां दे लाशे पै होए ने। एदे ज़ैनुल आबिदीन ने फरमाया, ओ यजीदियो शिमर, ओ खौली सानू उस रास्ते वाल लैके जाई। एदे नेज़ियां ते सर चढ़ गए ने। एदे ज़ैनुल आबिदीन नूं बेड़ियां पहना दित्तियां गईयां ने। एदे सैयदा ज़ैनब ने फरमाया, पुत्रा इन्हां नूं कह दे उस रास्ते वालों लैके चल। यजीदियां ने रास्ते उस करबला वालों टुरिया, काफला टुरिया वे। जिस टाइम काफला टुरिया, एदे जिस टाइम सैयदा ज़ैनब ने अपने वीर दा लाशा वेखिया, अली अकबर दा लाशा वेखिया, ठहर गईयां ने, लाशियां नाल प्यार कर दियां ने। सैयदा सकीना अबू दे लाशे नाल प्यार कर दियां ने। एदे सैयद लाशियां नाल प्यार कर दे ने। मेरे इमाम दे ज़ैनुल आबिदीन ज़ालमा ने आख्या अगे काफला टोरो। मेरे नबी दी धी ने फरमाया, सैयदा ज़ैनब ने फरमाया, ज़ालमो रुक जाओ, आखिरी लम्हात ने, सान अपने लाशियां नाल प्यार कर लैन दिओ, सानू अपने लाशियां नाल प्यार कर लैन दिओ। दे सैयदा ज़ैनब ने फरमाया, लाशियां नाल प्यार होया। फिर काफला चलदा है, काफला चलदा चलदा जिस टाइम सवार होया, ये दे काफला अपनी मंजिल दी तरफ रवान दवा है। ये दे ज़ैनुल आबिदीन भी नाल ने, बेड़ियां पईयां होईयां ने, हत्थां विच जंजीरां ने, पैरां विच बेड़ियां पईयां होईयां ने। मेरा इमाम दा शहजादा ज़ैनुल आबिदीन बीमार है। हूर दी नकेल पकड़ाई, इमाम तुसी अगे चलो। एदे पाक दामना नूं उठा ते सवार कीता। एदे जा रहे ने, काफला चलदा चलदा थोड़ी देर अगे चलिया। एदे काफला जिहड़ा नेज़ा खौली दे हथों डिगया, एदे जमीन च पवस्त हो गया, जमीन च बज गया है। जिस टाइम नेज़ा थड़ुकिया हाथ तो जमीन चला गया। एदे यजीदी नेज़े नूं पटदा है पर नेज़ा नहीं हिलदा। ओदे यजीद पिछे हटिया। इमाम ज़ैनुल आबिदीन नूं कोड़ा मारिया। फरमाया, ज़ालिमा मैनू क्यों मारना है? आख्या अब्बू नूं आख जरा अपना काफला टोरे, हुण काफला क्यों रुक गया है? मेरे इमाम ज़ैनुल आबिदीन ने अब्बू वाल हाथ जोड़ के अर्ज़ की थी, अब्बू जी हुण ज़ैनुल आबिदीन कोड़े खान जोगा नहीं रहा, जरा काफला अगे टोरो। एदे इमाम दी सरे अनवर चो आवाज आई, पुत्रा किवें टुरा? पिछे मेरी थी सकीना डिग गई है।
میری ننی سکینہ ڈگ گئی ہے، اس آواز دیتی ہے چاچو عباس، اس آواز دیتی ہے ذہن العابدین، اس آواز دیتی ہے پھپھو ذرا سکینہ ڈگ گئی ہے، ریدیاں تیلیاں تے سکینہ آواز دیتی ابو ذرا قافلہ روکو، دوڑی سکینہ ڈگ گئی ہے۔ میرے امام نے قافلہ روکیا، نیزے تے سارے سر انور چو آواز آئی پترا ذرا تینوں اٹھاؤ، ذرا قافلے تے سوار کرواؤ، پھر تیرا باپ ٹرے گا۔ یہ دے تینوں پیچھے زین العابدین واپس پلٹے، سیدہ سکینہ نو اٹھایا، سینے نال لایا، فرمایا زین العابدین ویراؤ، اے دے یزید میں اٹھ اٹھ کے ویندی سی، میرے باپ دا سر کتھے وے؟ یزید نے تھپڑ ماریا، میں زمین تے ڈگ گئی۔ فرمایا ابو نو پکاریا ہے، تو سائیں آواز نہیں سنی؟ میرے ابو نے آواز سنی ہے۔ فرمایا پترا سکینہ نو لے کے آ، قافلہ تاں ٹرنا ہے۔ فرمایا سکینہ نو سوار کیتا، پھر میرے امام دا قافلہ ٹریا ہے، پھر میرے امام دا قافلہ ٹریا۔ تو میرا دوست ذرا سینے تے ہاتھ رکھ کے اس کربلا دی داستان ذرا ویخ، ذرا ایمان دیاں نگاہاں نال ویخ کہ اہل بیت دے نال انہاں نے کی ظلم نہیں کیتے۔ تو میرا دوست آج ایک قافلہ لٹیا جا رہا ہے، پر آج کوئی لاشاں نو اٹھان والا کوئی نہیں۔ پھر میرے امام دا قافلہ آگے چلیا، نیزے تے نوک تے سر انور آواز ہوندی ہے یاسین یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین۔ او ویکھ لو تسی نبی نو آندیو، آتن جیڑا ہے کربلا دی سرزمین تے وے، سر نیزے دی نوک تے وے، آج حسین قرآن پڑھ کے سنا رہا ہے، جندہ نواسا جسم دا محتاج نہیں، آج نیزے تے بھی قرآن پڑھ دا پیا ہے۔ حسین نے نیزے تے قرآن پڑھ کے دس دیتا ہے، لوگ بڑے بڑے قرآن پڑھیں گے، نبی دے نواسے ورگا کوئی قرآن نہیں پڑھے گا۔ تھڑ جیڑا کربلا چوے گا، سارے نیزے دی نوک تے حسین دس رہا ہے، ممی زندہ واؤں، میرا علی بھی زندہ ہے، میرا بابا نبی بھی زندہ ہے، میرے سارے زندہ نے۔ پھر عزیزان گرامی پھر قافلہ چلیا، پھر اگے قافلہ چلدا چلدا جا رہا ہے، ایک بابا ملیا، زین العابدین نو کہندا پترا روندا کیوں ہے؟ آکھیا بابا دس میرے دکھ دا تینوں کی پتا ہے، میرا بابا بھی چلا گیا ہے، میرے ویر بھی ٹر گئے نے، میرے بھانجے پتیجے بھی ٹر گئے نے، میں روندا اس تو گیا ہاں، میرے باپ نو انہاں یزیدیاں شہید کر دیتا ہے۔ اے دے بابے نے آکھیا پترا گھبرائی نہ، تو بھی یوسف علیہ السلام نو قید ہوندیاں ویکھیا ہے، قید ہوندیاں ویکھیا بابا انصاف لو کیتا، یوسف دی قید تے میری قید وچ بڑا فرق ہے۔ بابے نے آکھیا پترا کنج فرق ہے؟ آکھیا بابا سن لے، اتے قید یوسف دی اتے قید عبد وچ فرق ہزاراں، یوسف قید ہویا سی کلا، میرے نال نے
پردے داراں قید یوسف دی اتے قید عبد وچ فرق ہزاراں یوسف قید ہویا سی کلا میں کلا قید اللہ پھر کوئی ڈر نہیں سی میرے نال علی دیا دیا نے میرے نال عورتاں نے یہ نہ دے پردے دا خیال بھی رکھنا یوسف قید ہویا سی کلا یوسف قید ہویا سی کلا میرے نال میں پردے داراں پھر امام دا قافلہ چلدا چلدا جا رہا ہے ایک راستے وچ مائی ملی رو کے کہندی ہے کچھ نظرانہ پیش کیتا پوچھ دیے تسی کون ہو سیدہ زینب کل پوچھ دیاں نے نی آخ سر کلدا ہے آکھیا میرے بھائی حسین دا ہے جڑا نیزے تے حسین قرآن پیا پڑھ دے مائی پوچھ دیے اے سر کلدا ہے ایسا آکھیا مدینے والے حسین دا ہے مدینے والے حسین دا ہے مائی سیدہ زینب دے کول گئی فرمایا کوئی چھوٹی بچی کون ہے آکھیا نہیں مائی اندا نا سکینہ ہے میرا نا زینب ہے مائی قریب ہوئی پوچھ دیے نہیں سیدہ تیرے وچوں مدینے والی فاطمہ دی کشبوئی ہوندی ہے تیرے وچوں مدینے والی فاطمہ دی کشبوئی ہوندی ہے آکھیا نہیں مائی تو مدینے والی فاطمہ نو کنج جان دی سے عرض کر دیے نہیں میری تھیے میں انہاں دے گھر نکرانی سی انہاں دے گھر نکرانی سی ان دی چھوٹی دی سیدہ زینب سی جن دے میں کپڑے دھوندی سی جن دے نال پیار کر دی سی جنہاں نو لوریاں دیندی سی میں تے سیدہ دے گھر دی نکرانیاں آکھیا نہیں بی بی ذرا ویکھ لے او میرے ابو دا ساری او میرا ویر زین اللہ عابدین بیڑیاں پئیاں ہویاں نے یزیدیاں نے میرے باپ نو شہید کر دیتا میرے ویر حسین نو شہید کر دیتا سو مائی دیاں کھائیں آنسو جاری ہو گئے او سا کیا ظالموں دنیا دے کتیو کی کھٹے آجے اے میرے تو پوچھو اے نہ دے گھر دی دربانی جبریل کردہ ہے کدی اجازت تو بغیر اے نہ دے گھر فرشتہ داخل نہیں ہویا آج نبی دیاں بیٹیاں نے او جنہ دا لوگ کدی نہ بازاراں نہیں سی لوندے آ یزیدیاں نے قید کر کے بازاراں وچ نبی دی اولاد نو لے آندا ہے او جڑی ننی جس ٹائم مڈی مائی رو کے کہندی حضور میرے کول اجازت جو ہوے سکیاں روٹیاں پیش کیتیاں آ کے عورتیں دے نہیں سکدی آ میرا نظرانہ قبول کر لے سیدہ زینب نے ہاتھ چکے آکھیا عرض کیتی یا اللہ اس مائی نو قبول کر لے اس مائی نو قبول کر لے تو میرا دوست پھر امام دا قافلہ آگے چلیا بہت منزلہ نے ایک ایک منزل نو بندہ بیان کردہ جائے تے اسی ختم ہو سکنے ہاں پر اہل بیت دی شان ختم نہیں ہو سکتی تو میرا دوست جس ٹائم پھر قافلہ چلیا شمبر دے خولی دے ہاتھے چ نیزہ ہے میرے امام جا رہے نے پیچھے پیچھے قافلہ جا رہا ہے اگے گرجا آیا رات دا وقت ہو گیا انہوں نے کیا کہ رات ہوگی ہے ذرا اس قافلے نو روک دیتا جائے پھر ظالمہ نے رات ہوئی تے اہل بیت دا ہونٹ پکڑ کے انہوں ذبح کیتا اسی کھا لویے جس ٹائم کھان دا ٹائم ہویا سارا گوشت خون بن جاندہ ہے فرمایا جنہ نبی دی یاد نال بغاوت کیتے کدی عزت دا بھی کھانا نہیں کھا سکتے پھر انہاں اونٹ ذبح کیتا کھان لگے تے سارا
گوشت ہی خون ہو گیا ہے۔ پھر میرے امام دا نیزے تے سارے ایک گرجے دے نال لٹکا دیتا۔ ادھی رات دا ٹائم ہویا، اس گردے دی دیوار شک ہوئی، وہ پادری اٹھیا تے ادھی رات دا ویلا ہے، اس رات دے ٹائم وچ کون ہے جڑا میری دیوار نو شک کرن والا ہے؟ ایدے پادری اٹھیا، اس ویکھیا امام پاک دا سارے، اس شمبر تو پوچھیا سر کندہ، اس آکھیا علی دے پتر حسین دا سارے۔ فرمایا کہ علی دے پتر حسین دا سارے۔ او پادری کہن لگا جاؤ ظالمو نبی دے نواسے نو شہید کر دیتا جے، کی کھٹیا جے شہید کر کے۔ اے دے امام دا نیزے تے سارے، جس ٹائم اس پادری نے کیا 10,000 درم دینا وہاں، اے ایک رات سر حسین دا مینو دے دیو، سر حسین مینو دے دیو۔ پھر جس ٹائم پادری نے سر لیا اندر لے جاندہ ہے، بند کیتا، اہل بیت نو جگہ دیتی، اہل بیت آرام کر رہے نے۔ اے دے امام زین اللہ عابدین نو بیڑیاں پئیاں ہویاں نے، پادری پوچھ دے ادھی رات دا ویلا ہویا اٹھیا تے کی ویندا ہے؟ جس کمرے وچ سر رکھیا ہے اس کمرے وچ آسمان دی طرف نور دیاں لائٹاں نکل دیاں نے، آسمان دی طرف نور ہے، نور علا نور ہے، چہرہ حسین دا چمک رہا ہے، وچوں نور دیاں لاٹاں نکل دیاں نے۔ ایک پادری نے ویکھیا گرجے دے اتے لکھیا ہے اترجو امتن قتل حسینن، جنہاں نے آقا حسین نو شہید کیتا ہے کیا انہاں تے نبی دی شفاعت ہے وے، او دنیا تے بھی رسوا ہو جان گے۔ انہاں یزیدیاں نے ویکھیا، اس پادری کو پوچھا عبارت کیوں لکھی ہے؟ اس آکھیا بڑی دیر تو پہلے لکھی ہوئی ہے، جڑا حسین نو شہید کرے گا دنیا تے بھی لعنت دا مستحق ہوئے گا، آخرت وچ بھی لعنت دا مستحق ہوئے گا۔ جس ٹائم پادری نے ویکھیا ادھی رات دا ویلا ہے، سر حسین دے وچوں نور دیاں لاٹاں نکل دیاں نے، آسمان دی طرف جا رہیاں نے، آسمان دی طرف جاندیاں نے۔ سائی پادری اٹھیا تے ویکھیا اس غلاف نال وہ پانی نال آقا حسین دے چہرے نو صاف کیتا، اے دے امام دے چہرے نو صاف کر کے اگے رکھ کے ساری رات نالے چہرے نو ویندا ہے نالے قرآن سندا ہے۔ اے دے جس ٹائم صبح دا ٹائم ہویا وہ پادری باہر نکل کے آندا ہے ظالمو تساں پڑھ کے کلمہ حسین نو شہید کر دیتا ہے، ایک رات نبی دے نواسے دا سر رکھیا ہے، خود کملی والا آیا کہ مینو کلمہ پڑھا گیا ہے۔ فرمایا خود نبی پاک نے مینو کلمہ پڑھا دیتا ہے۔ تو میرا دوست جنہاں نے نبی دے نواسے دا استقبال کیتا ہے، اللہ نے انہاں نو بے ایمان نہیں ہون دیتا، ایمان عطا کر کے جنت اعلیٰ مقام عطا کر دیتا ہے۔ پھر قافلہ اگے چلیا، اگے راستے خولی دا گھر ہوندا ہے، ادھی رات دا ٹائم ہے، اس نے کہا اس رات ادھی رات ہو گئی ہے، انہوں یہ سی کہ کوئی اس واسطے آقا حسین دا سر اپنے گھر لے کے گیا کہ شمبر پکڑ کے وہ یزید دے کول ٹر کے اپنا نانا کما لوے، لیکن میں حسین دا سر میں لے کے جاواں گا۔ اے دے خولی دا گھر قریب آ سکیا، گھر میں لے کے جانا، اس رات آرام کرو، اج رات اپنے گھر حسین دا سر میں رکھاں گا۔ تو میرا دوست ہن سینے تے ہاتھ رکھ کے ذرا توجہ کری، اے دے خولی جس ٹائم آقا حسین دا سر نیزے دی نوک تے وے ادھی رات ہو گئی ہے، اے دے قافلے والے نو آکھیا آرام کرو، اس رات آقا حسین دا سر مینوں دے دیو، میں اپنے گھر رکھاں گا۔ ادھی رات دا ویلا بیوی ستی ہوئی ہے، ادھی رات نو پوچھیا وے ادھی رات دا ٹائم ہو گیا ہے کیویں رات نو آیا؟ اس آکھیا نہیں سو جاؤ۔ ادھی رات نو ویکھیا گھر کوئی چیز نہیں، اس نے
تندور چ نہ ڈھکن اٹھایا آقا حسین دا سر تندور چ رکھ دیتا ہے کوئی ویکھے نہ ان دی بیوی محب اہل بیت سی کہ انہوں پتہ چل گیا میرا کچھ نہیں چھڑے گی ادھی رات دا ویلا ہویا ان دی خولی دی بیوی اٹھی ہے تہجد گزار سی نمازاں پڑھن والی سی نبی دے نواسیاں نال پیار کرن والی سی اہل بیت نال پیار کرن والی سی ادھی رات نو اٹھی تے تہجد دے ویلے اٹھی اے دے وضو کیتا تے نماز مصلی تے پڑھن لگی او دے نظر تندور ال پہ گئی تندور چو نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے گھر سارا جگمگ پیا کردا ہے او خولی دی بیوی ڈر گئی حیران ہو گئی ویندی ہے کہ رات نو میں تندور بجھا کے ستیاں ہن اگ راتی کے سنبھالی ہے او نماز نہیں پڑھی جلدی جلدی اس تندور والایاں ویکھیا زہرا پاک بھی حسین کولے بیٹھیاں نے نبی دی حسین دی نانی سیدہ خدیجہ بھی بیٹھیاں نے حضرت حوا بھی بیٹھیاں نے مریم سلام اللہ علیہ بھی بیٹھیاں نے اے دے سیدہ ویکھیا سارے بیٹھے ہوئے نے خولی دی بیوی نے ڈکن اٹھایا ویکھیا نور دالا ایک نور دی لاٹ نکل دیے سارا تندور روشن لائے وچو حسین دے سر ویکھیا حیران ہو گئی میں کیا پہچان گئی ہے اے تے علی دے پتر حسین دا سارے جندے نال میں پیار کر دی سی اپنے خامد نو اٹھایا او ظالمہ کی تائی او سا کیا سو جا حکومت دے مسئلے نے او سا کیا بے ایمانہ مینو دس علی دے پتر نو کیوں شہید کروایا او نبی دا نواسا حسینی آؤ ویکھ لے زارا بھی بیٹھیاں نی آؤ ویکھ لے حسین دی نانی بھی بیٹھی آؤ نبی امام الانبیاء آیا گئے نی اپنے نواسے دے سر نو جھولی اچ رکھیا ہے نالے پیار کر دینے نالے حسین نالے پیار کر دینے خولی دی بیوی اٹھی فرمایا دفعہ ہو جا نبی دے نواسے دے سر نو اٹھایا اے دے آقا حسین دا سر کڈیا ویکھیا حسین مینو معاف کر دیا جے میرا خامد ظالم سی اس نے کیا ٹر جاؤ ساکھیا نانا میں تینوں نہیں چھڑنا ظالمہ کنوں شہید کیتا اے دے نال تے نبی پیار کردہ سی او ساکھیا تینوں کی پتہ ہے او ساکھیا ایک سال پہلے حج تے گئیاں ویکھیا ہے لوگ کعبے دا طواف کر دینے ایک نوری شکل آلا انسان آیا ہے او سارے لوگ حجر اسود نو چھڑ کے انہوں چومنا شروع کر دیتا ہے انہوں چومنا شروع کر دیتا ہے میں پوچھنی ایک انہوں چوم دیو لوگاں نے آکھے آیا سی حجر اسود نو نبی نے ایک ویری چومیا ہے لوگ بار بار چوم دینے میں آکھے اے جنوں لوگ چوم دینے انہوں حسین آن دینے او جنوں نبی ایک ویری چومے انہوں حجر اسود آن دینے جنوں نبی 8 سال چومے انہوں حسین آن دینے فرمایا کہ میں انہوں کیوں نہ چوما جنوں کہ جن نبی نے 8 سال چومے آئے تو میرا دوست جتھو جتھو قافلہ لنگدا گیا ہے جڑے لوگ بے ایمان سن انہاں نو اثر کو نہیں ہویا بڑیاں لوگاں نے حسین دا سر ویکھ کے ایمان نو قبول کر لیا ہے تو جس ٹائم میں قافلہ چلدا چلدا آگے گیا کوفے چ پہنچیا ایدے لوگاں نو اعلان ہو گیا یزید دا حکم بازاراں نو سجایا جائے فتح دے نگارے بج جائے رہنے
لوگاں نو پتہ چل جائے اے دے کوفے چ اہل بیت دا قافلہ آ رہا ہے، لوگاں نو چھتاں تے چڑھا دیتا ہے، پتہ چل جائے اہل بیت دا قافلہ آ رہا ہے، لوگ چوکاں چ کھوڑ ہو رہے نے۔ ایک تجارت واسطے نبی دا غلام گیا ہوا ہے، اس پوچھیا کوفے والے ہو اج کوفے نو کیوں سجایا جا رہا ہے؟ انہاں نے کیا نبی دی آل آ رہی ہے، نبی دا نواسا حسین آ رہا ہے، سر نیزے دی نوک تے اس قادریا اس راستے والے چلا گیا جتے حسین دا قافلہ ہونا سی۔ اے دے بازاراں نو سجایا جا رہا ہے، اے دے نال بیت دا قافلہ داخل ہویا، سارے لوگ خوش نے۔ ایک بندہ بابا پیا روندا ہے، اس پوچھیا زین اللہ بدیر او تو کیوں پیا رونا ہے؟ اس کیا میرے کول کوئی چیز نہیں، میں تے اس واسطے پیا رونا وا جنہ لوگاں نے نبی دیاں تھیاں دا نام کدی اونج نہیں لیا، اج بازاراں وچ نبی دیاں تھیاں قیدیاں بن کے آئیاں نے، لوگ تماشائی کھڑے نے۔ میرا دل کردہ میرے کل تلوار ہوئے، اے نا بے ایمانہ دیاں گردنا کٹ دے ماں، نبی دیاں تھیاں نو کنج لے کے آئے ہو۔ اے دے بابے نے آکھیا فرمایا زین اللہ بدیر پترا میں اور کچھ نہیں کر سکدا، آکھیا بابا کول کو جئی، ہاں پترا تجارت تو آیا پیسے ہیں، فرمایا اس ظالم نو کہہ دے قافلہ نہ روکے، علی دیاں تھیاں نال نے اونا دے پردے دا خیال رکھنا ہے، ذرا یہ نہ یزیدیاں نو پیسے دے دے۔ اس بابے نے پیسے دیتے نے، فرمایا قافلہ اگے ٹورو، پھر اگے قافلہ چل دا، یزید دا دربار آیا، اے دے امام پاک دا سر سامنے تشتے وچ رکھیا، اے دے ابن زیاد ظالم نے چھڑی پکڑی، حسین دیا لباتے ماری، حسین دیاں لباتے ماری۔ اوتھے نبی دا صحابی زید بن ارکم کھڑے نے، آکھیا ظالمہ حیا کر، کنہ اونٹاں تے چھڑی پیا مارنا ہے، اے او ہونٹ نے جنہاں نو میں نبی چمدہ ویکھیا ہے، جنہوں میں چمدیاں نبی نو ویکھیا، حیا کر نہ مار۔ او دے کہندہ کاذب ابن کاذب دا سارے نعوذ باللہ، بابا اندہ ظالمہ تمہیں ظالم، تیرا پیو بھی جھوٹا تو بھی جھوٹا، بابا نبی نہ ہو کے نبی دی آل دی عزت دا تحفظ پیا کردہ ہے۔ یہ دے جس ٹائم فرمایا تم ہی ظالم، تیرا باپ بھی ظالم، اے او حسینی مدینے دیاں گلیاں یوندیاں سی، حسین دے سن نبی کھڑے ہو جاندے سی، نبی مدینے دیاں گلیاں یوندیاں سن، اوے نبی دی مورے نبوت پشت تے کھیل دا سی، اس حسین نو شہید کر دیتا ہے۔ یزید کہن لگا بابا تمہیں اے دے کیا کہ ظلم دی تلوار اٹھ دیئے، اشارہ کیتا ہے بابے نو شہید کر دیو، بابے دی قوم اگے ودی، اونا کیا ظالمہ اگے آکے وے تینو چھڑ دے نہیں، اس نے کیا ٹھیک ہے ان کم خراب ہو جائے گا۔ پھر رات دا ٹائم ہویا، جس نے آلے نبی دی عزت دے پرچم نو بلند کیتا، ظالم نے رات نو سر تن تو جدا کر دیتا، چوک چلاش لٹکا دیتی۔ فرمایا جڑا اہل بیت دا ہوندہ ہمدرد ہوئے دا ہوندہ حیا کرانگے، فرمایا جاؤ ظالمہ بے ایمانہ تو کی کرنا ہے، اے دے رب دی رحمت ویکھ رہی ہے، تیرا او وشر ہوئے گا جتے حسین دا نا آوے گا، اوتھے درود و سلام پڑھیا جائے گا، جتے تیرا نا آوے گا اوتھے تینو لعنت دا تاج پیش کیتا جائے گا۔ پھر میرے امام اختصار کرنا، پھر قافلہ آگے چلیا، جس ٹائم یزید نے آقا حسین دے لمحہ تے چھڑی ماری، فرمایا ظالمہ حیا کر، اے او لب نے جنہاں نو مصطفیٰ چمدا سی۔ پھر دے زین العابدین
یزید دے دربار وچ نے راستے ایک جمعے دا بھی ٹائم ہوندا ہے کہ اس ظالم نے خطیب نو آکھیا ممبر تے کھڑا ہو کے آکھ یزید دی تعریف کر. آج بھی وہ خارجی ملاں ممبر تے بیٹھ کے اہل بیت نال بغاوت کرن والے ہو تسی انہاں خطیباں وچ ہو جنہاں یزید دے نا تے حسین دے نال بغاوت کی تھی. خدا دی قسم جان تے جا سکتی ہے پر حسین نال بغاوت نہیں ہو سکتی. تے پھر میں یانا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا نہ کھراوے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا نہ کھراوے خدا جیتے چاوے جھکا دے عاشقی دا سری نہ کعبہ تے نہ کربلا وے خدا. اے دے امام زین العابدین فرمایا ظالمہ ہیار کر کے نو یزید نو امیر المومنین کہنا ہے. اے دے یزید دا دربار اے دے امام زین العابدین نے فرمایا ظالم کہن لگا زین العابدین اسی ود گئے حسین دا گھرانہ ہر گیا ہے. اے دے گفتگو جاری ہے. اے دے فرمایا اے کون ہے؟ فرمایا اے زین العابدین. او یزید نے آکھیا کیویں بچ گیا ہے انویں شہید کر دیو. اے دے تلوار نو حکم دیتا. اے دے سیدہ زینب للکار کے فرماؤندیاں نے او ظالمہ پیچھے ہٹ جاؤ اگے تے رب دی رضا من کے بیٹھی سی ذرا اندے قریب ہو کے تے وے اے نبی دے خاندان دا چشمو چراغی اندے تو صدا دی نسل چلنیاں اندے ذرا قریب ہو کے تے وے سیدہ زین العابدین دی آواز سنی. ظالم کہن لگا اے دے فرمایا چھوٹی بچی کون ہے؟ اشارہ کر کے سیدہ سکینہ نو کہندا اے کون ہے؟ سیدہ سکینہ خاموش ہے. پھر جڑے ٹائم پوچھدا کون ہے پھر سیدہ سکینہ خاموش ہے. پھر للکار کے پوچھدا جھڑک کے پوچھدا زین العابدین نے بیڑیاں نو ہلایا چھنکار ماری فرمایا ظالمہ کندے کولو تو پوچھنا ہے کون ہے؟ ذرا سیدہ سکینہ دی رسی ڈھلی کر. سکینہ تو بولیا نو جاندہ میرے تو پوچھ کون ہے؟ پھر سیدہ زینب نے فرمایا کہ ود کے ویکھی میں ہونی بد دعا کیتی تے نیست و نبود ہو جائے گا. پھر زین العابدین سیدہ زینب نے فرمایا پیچھے ہٹ بے ایمانہ. پھر تھوڑی دیر تو بعد گفتگو جاری ہے تے مؤذن نے اذان پڑھی اللہ اکبر اللہ اکبر. میرے زین العابدین نے فرمایا آپ نے بھی پڑھا اللہ اکبر اللہ اکبر. پھر اس پڑھا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ. زین العابدین نے فرمایا بے ایمانہ تو آنا ہے آج اذان وچ میرے نانے دا ہی نا زندہ ہے. تسی ہر گئے ہو سی جیت گئے کس منہ نال کہنا ہے کہ آقا حسین ہر گئے نے؟ فرمایا ظالمہ تو اہل بیت دے نال بغاوت کیتی تیرا حشر او ہوئے گا. پھر یزید نے اوتھے آ کے ہائے میں لٹیا گیا میں حسین نو کیوں شہید کروایا. میرے زین العابدین نے بد دعا دیتی فرمایا دنیا دے کتے ساری زندگی ان پٹ دے ہی رہے گا ساری زندگی ان پٹ دے ہی رہے گا. پھر میرے امام زین العابدین نے بڑے نال نعمان بن بشیر نو بھیجیا کہ جاؤ اہل بیت دے قافلے نو با عزت مدینے شریف پہنچایا جائے. اے دے نبی دی آل سیدہ زین العابدین جس ٹائم نانا دے مزار تے آئے اے دے مدینے چ گہرام مچ گیا. کتاباں چاہتا 3 ویری قیامت برپا ہوئی. ایک ویری جس ٹائم حضور پاک دا وصال ہویا مدینے چ اس وقت قیامت آئی سی
دوسری مرتبہ جس ٹائم مولا مرتضی شیر خدا دی شہید ہوئے، فرمایا تیسری ویری جدن حسین دی شہادت دی خبر پہنچی سی، مدینے پاک گئے، نانا جان دی بار گئے، عرض کی تھی نانا جی زین اللہ بدین آ گیا، سب کچھ لٹا کے ایو شرط سی نانے دا دین رہ جائے، اون دی آن رہ جائے، اون دی شان رہ جائے، لٹی جائے بھاویں چوک حسین دی، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ تو میں آخر تے کہوں گا مل کے کہہ لے افضل ہے کل جہان سے کراہنا، آخری شیر مل کے کہہ لوں کوئی زبان محروم نہ رہے، جڑے نبی دی آل نال پیار کر دیو، محبت کر دیو، جنہاں نے آل نال پیار کیتا انہاں نو ایمان بھی ملیا ہے، نبی پاک نے انہاں پادریاں نو بھی کلمہ پڑھایا ہے، نبی دے آل نال پیار کرنا لیا، ہن خاموش نہ رہے، مل کے کہہ لے افضل ہے کل جہان سے کراہنا حسین کا، افضل ہے کل جہان سے کراہنا حسین کا، نبیوں کا تاجدار ہے او نانا نبیوں کا تاجدار ہے او نانا حسین کا، ایک پل کی تھی حکومت بس یزید کی، صدیاں حسین کی ہیں، زمانہ حسین کا صدیاں حسین کی ہے، زمانہ او مدینے والیو سن لو صدیاں حسین کی ہیں، زمانہ حسین کا صدیاں حسین کی ہیں، زمانہ با حسین تیری عظمت تو نثار جاؤں، پتر علی اکبر بھی دے دیتا ہے، قاسمی شہید کروایا، ننا جائے علی اصغر بھی شہید ہو گیا ہے، عباس دے بازو بھی قلم ہو گئے، ایدی عباس دے بازو بھی قلم ہو گئے، ایدے لٹیا پھلٹیا قافلہ مدینے آیا، عورتاں یوں دیاں نے آج پوچھ دیاں نے، اج میں واقعہ بیان کراں، لوگاں دیاں کھائچو آنسو جاری ہوندے نے، جدن بیان کرنا لا زین اللہ بدین ہوئے، جنہ اکھاں ویکھیا ہوئے، اے دے مدینے دے لوگاں نو اکٹھیاں کیتا ہو، اج کربلا وچ ویکھو لوگ اپنے لاشیاں نو چکیا، حسین دے لاشے پے ہوئے نے، میرے امام نے فرمایا رب دی رضا من کے عابد بیٹھا ہے، اگر اشارہ کردہ اینا ظالمہ تباہ ہو جانا سی، فرمایا زین اللہ عابدین ساریاں نو صبر دی تلقین کر دے رے، نانا جان دے مزار تے سید کہندہ نانا جی علی اکبر بھی کوئی نہیں، علی اصغر بھی کوئی نہیں، ویر عباس بھی ٹر گیا ہے، اے دے جلی اصغر بھی ٹر گئے، ساریاں نو دے کے آ گیا ماں، نانا جی جس ٹائم چلے سی اس ٹائم قافلہ کننا سی، ان پھر آ گیا، نانا جی اے حاضری قبول کر لیا جے، فرمایا نانا جی سب کچھ لٹا دیتا ہے نانے دے دین تو، فرمایا قتل حسین اصل میں مر گئے یزید گئے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد، ہاتھ جوڑ کے آنا مسلمانوں، نبی دی آل دیاں چادراں نو سراں تو لانا لیا،
کتاباں وچ بھی لکھیا نبی دی آل تو سر تو چادراں چھکیاں، پر میرا وجدان اے نہیں کہندا کس منہ نال کواں کہ نبی دیاں دھیاں دے سر تو چادراں لے گئیاں، جن کو ننگا وال اگر ہووے کبرا دی جائی دا نہیں چڑھن دا نام لیندا، سورج بھی حیا کر کے جندہ وال ننگا ہو جائے سورج حیا دا ماریا نہیں چڑھدا، پر میں یہ نہیں آکھاں گا کہ اہل بیت دے سراں تو چادراں اتر گئیاں، نا نا اج مسلماناں دیاں دھیاں تے سر تے چادراں نے، اے زہرا پاک دی چادر دا صدقہ چادراں نے، زہرا پاک دی چادر دا صدقہ چادر ہے۔ میرا دوست اے نہ آکھ کے اہل بیت دو سر تو چادراں لے گئیاں، میں اس بات نو تسلیم نہیں کردہ، لکھیا ضرور ہوئے دا پر میری محبت نو گوارا نہیں۔ ایو ہی جان دے نے جنہاں نے سب کچھ لٹا کے اپنے نانے دے دین نو داغدار نہیں ہوڑ دیتا۔ اللہ تعالیٰ سن آقا حسین دے مشن تے چل کے